الحمدللہ رب العالمین۔ انتہائی معزز محترم باوقار اہل علم علماء کرام، قابل صد احترام سامعین، معززین علاقہ، حاضرین، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، سنن والیاں معززات، باوقار، باپردہ، باحیا، باشرم، لائق صد احترام میری ماؤں، بہنوں، بیٹیوں، سب تو پہلے مالک کی کائنات دی بارگاہ دے اندر اے دعا ہے، درخواست ہے، التجا ہے کہ اللہ ارحم الراحمین محض اپنی رحمت اور اپنے فضل دی بدولت اساں سارے انو زندگی دا ہر سانس اعمال صالحہ نال گزارن دی توفیق عطا فرمائے۔ برے اعمال کولوں، بری سوچ کولوں، بری فکر کولوں، بری صحبت اور مجلس کولوں اللہ سونا سانوں بھی، ساڈی اولاداں نوں بھی، ساڈے گھر والیاں نوں بھی محفوظ فرمائے۔ باوقار ساتھیو، دنیا دے اندر انسانی زندگی دی بقا واسطے مال دا ہونا ضروری ہے۔ اگر مال نہیں، کرنسی نہیں تو انسانی زندگی دی بقا نہیں۔ مثال دے طور سے کم از کم کھان واسطے انسان کو پیسہ ہوئے گا تو کوئی شے لے کے کھائے گا، انسان کو مال ہوئے گا تو کپڑا لے کے پہنے گا، انسان دے پاس مال ہوئے گا تو بیمار دا علاج کرے گا۔ تو غرض ہے کہ دنیا دے اندر زندگی گزارن واسطے کرنسی دا، مال دا ہونا ضروری ہے۔ اگر مال نہیں تو زندگی دشوار ہے، مشکل ہے، اور جس دے پاس کرنسی جتنی زیادہ ہوئے گی وہ دنیا دے لحاظ نال اتنا زیادہ خوشحال ہوئے گا، اتنا زیادہ اپر کلاس دا ہوئے گا۔ ایک آدمی دے پاس مال کم ہے تو دی رہائش بھی بہت معمولی ہے، ایک آدمی دے پاس کرنسی زیادہ ہے تو رہائش بھی بہت بڑی اعلیٰ ہے، یہ سوسائٹی بھی اعلیٰ ہے، یہ دوست بھی اعلیٰ ہے۔ تو دنیا تے جس طریقے انسان دنیا دی زندگی گزارن واسطے انسان کو کرنسی دا ہونا ضروری ہے، میں اج ایک نئی بات کرن لگا کہ دن قیامت دے بھی انسان نو خوشحال زندگی گزارن واسطے کرنسی دا ہونا ضروری ہے۔ جتنی کرنسی زیادہ ہوئے گی اتنا خوشحال ہوئے گا، جتنی کرنسی کم ہوئے گی اتنا تنگ ہوئے گا۔ میدان معاشر دے اندر بھی بین ہی اسی طریقے نال ہوئے گا۔ کرنسی اللہ کامیاب ہے، جتنی کرنسی گھٹتی جائے گی زندگی تنگ ہوتی جائے گی۔ لیکن دن قیامت دے کرنسی نہ ڈالر ہے، نہ درہم ہے، نہ دینار ہے، نہ روپیہ ہے، نہ سونا ہے، نہ چاندی ہے، نہ زمین ہے، نہ پیٹرولیم ہے۔ دن قیامت دے کرنسی انسان دی اس دے اعمال صالحہ ہون گے۔ جتنے اعمال صالحہ زیادہ ہون گے اتنا خوشحال ہوئے گا۔ اور دن قیامت دے تمام تر معاملات اسی طریقے نال جویں دنیا تے کرنسی دے نال چل دن قیامت دے بین ہی اسی طریقے نال سارا میدان معاشر دا ماحول اس کرنسی نال ہی چلے گا۔ مثال دے طور تے کسے آدمی دا دنیا تے تساں قرضہ دینا ہے، اج میدان معاشر دے اندر اللہ دی عدالت دے اندر اے آدمی بھی پیش ہے، آخدا ہے اللہ اے بندہ اس نے میرا قرضہ دینا ہے، میرا قرضہ چاہیے۔ حضرات اس دا قرضہ کیسے ادا ہوئے گا؟ کیسے اس دا قرضہ ادا ہوئے گا؟ دیکھا جائے گا کہ جس نے قرضہ دینا ہے اس دے پاس اعمال صالحہ دی کرنسی کتنی ہے، اس دا قرضہ ادا کر دی اتنی اس دے پاس اعمال صالحہ ہیں کہ اس نو دے کے تے اس دے کولوں یہ جرم ختم ہو جائے،
یہ اعمال صالح دے کے اپنا قرضہ ختم کرا سکتا ہے؟ اگر اتنی کرنسی اس دے پاس ہے جو اس کا قرضہ ادا کر دے گی تو یہ اتنے اعمال صالح دے دیتے جان گے۔ اگر اس دے پاس اعمال صالح نہیں تو دنیا تے بھی قانون ہے کہ جج ڈگری کر دینا ہے کہ 10 لاکھ روپے تو فلانے تے دینا ہے، 10 لاکھ ادا کرو۔ اگر یہ ادا کر دینا ہے، اس دے پاس کرنسی ہے، دے دے گا تو جان چھوٹ جائے گی، نہیں ہوگا تو جج آکھے گا اتنے سال تینوں قید بھگتنی پائے گی، جیل جانا پائے گا۔ بین ہی سے طریقے نال ہوئے گا۔ دن قیامت دے اگر اس دے پاس اعمال صالح دی کرنسی نہیں ہے، قرض ادا نہیں کیتا ہے، تو دن قیامت دے اس نو سزا بھگتنی پائے گی۔ اتنی اس قرض دی ایک مثال دے رہے ہیں، ایک مثال کہ 1 لاکھ روپیہ قرض تو دینا ہے، تیرے پاس اجنامہ اعمال دے اندر تیرے اعمال صالحہ والی کرنسی نہیں، لہذا 1 سال تینوں جہنم دی قید بھگتنی پائے گی۔ کسی نے جھوٹ بولے، تہمت لگائی ہے، کسی تے چغل خوری کیتی ہے، تو ہر ایک گناہ دی، ہر ایک حقوق العباد دی دن قیامت دے جو ادائیگی ہوئے گی وہ کرنسی کس دی ہوئے گی؟ اعمال صالحہ والی ہوئے گی۔ اگر اعمال صالحہ ہون گے تو ادائیگیاں کرے گا، ساریاں ادائیگیاں کرن دے بعد حضرات پھر دیکھا جائے گا کہ یہ جنت خرید کر سکتا ہے؟ اس دے پاس اتنی کرنسی ہے کہ جنت خرید کر سکتا ہے، جنت جا سکتا ہے؟ پھر جنت جان تو پہلے پل صراط تساں سنے ہیں، یہ ٹول پلازا ہے، اس دی دوسری طرف جنت دی حدود شروع ہو جاندی، اس نے کراس کرنی ہے۔ اگر بیسٹ بیلنس ہے، اس دے پاس اعمال صالحہ والی کرنسی بہت زیادہ ہے، تو اس ਨੂੰ پروٹوکول ملے گا۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا 8 قسم دے آدمی ہون گے پل صراط تو گزرنے والے۔ پہلا، جس دے پاس بہت زیادہ کرنسی ہے اعمال صالحہ دی، پل صراط تو اس دے پاس بیسٹ بیلنس ہے، ایسے گزرے گا جیسے بجلی دی کڑک ہے۔ بجلی کڑک دی ہے، کتنی دیر لگ دی ہے؟ 500 سال دی مسافت جلد از جلد پار کی تھی جنت۔ دوسرا آئے گا ایسے کہ جس طریقے نال حضرات ہوا تیز چل دی ہے، اس دے پاس اس کو کچھ لو کرنسی ہے، تھوڑی ہے، یہ ہوا تیز دی طرح چلے گا۔ تیسرا آئے گا جس دے پاس اس کو بھی کم نیکی ہے، یہ پل صراط تو دو گھوڑے تے چڑھ کے جس طریقے کوئی سوار جاندہ ہے اس طریقے نال گزر جائے گا۔ چوتھا آئے گا جو اس تو بھی کم تر ہوئے گا، وہ دوڑ کے جائے گا۔ پانچواں آئے گا جو چل کے جائے گا۔ چھٹا آئے گا جو تھے گھسیٹ گھسیٹ کے جائے گا۔ ہائے ہائے، اس کے پاس بیلنس بہت کم ہے، اس کے پاس بیلنس بہت کم ہے۔ اور پھر ایسا بھی آئے گا جو ہی پل صراط تے گزرے گا، نیکیاں والی کرنسی ہے نہیں، فوراً نیچے جہنم دے اندر گر جائے گا۔ حضرات ہر معاملہ، اگر تساں کسی کو کوئی شے لینی ہے، دن قیامت دعویٰ دائر کرے گا، ہاں بھئی آؤ، اس حاجی صاحب دا ناجائز تہمت لگائی، بدنام کیتا، گندہ کیتا، اس دی دل آزاری کیتی، لہذا اس دا جرم، اس دی سزا ہے اتنی کرنسی اعمال صالحہ والی اس دے نام، اس دے اکاؤنٹ جمع کرا دے، اس دے نہ کر دے۔ حضرات توجہ کرنا، اور دن قیامت دے سب تو بھاری کرنسی، میری گل سمجھ رہے ہو؟ تو کہ گجرات دے لوگ ہو نا، تاجر ہو، سب تو بھاری کرنسی نوٹ تے 10 والا بھی ہے، 5 والا بھی ہے، 2 والا بھی ہے، لیکن سب تو بھاری کرنسی دن قیامت دے جس انسان دی ہوئے گی اس دی نماز ہوئے گی۔ اللہ دے رسول نے فرمایا میدان معاشر لگے گا، فرشتے نو حکم ہوئے گا اس دے نام اعمال چیک کرو، اس دے پاس کتنی کرنسی ہے۔ اللہ کتوں گننا شروع کریے؟ 10 والے نوٹ کو لوں
20 والے کو 100 والے کو فرمایا نہیں، سب تو پہلے اس دی نماز دیکھو، اس دے پاس بھاری کرنسی کتنی ہے۔ ان اول ما یحاسب العبد بصلاتہ، سب تو پہلے اس دی کرنسی چیک کرو نماز والی، یہ بھاری ہے۔ میں مثال دے کے فرما رہے ہیں، مثال دے کے کہہ رہے ہیں، جیسے ساڈے ملک دی سب تو بھاری کرنسی 5000 دا نوٹ، ایک آدمی کو 10 دا بکسا بھرے ہوئے 10 دے نوٹ دا، تے ایک آدمی کو پورا بکسا 5 ہزار دے نوٹ دا بھرے، کرنسی کس کو زیادہ ہے؟ ان اول ما یحاسب العبد، سب تو پہلے اس دے نامہ اعمال وچ اس دی بھاری کرنسی نماز والی چیک کرو۔ ان صلحت فقد افلح وانجا، اگر اس دے پاس، توجہ کرنا، اس دے پاس مطلوبہ پوری کرنسی موجود ہے، ساری زندگی جتنی نمازاں نے یہ ساریاں اس دیاں دے پاس نے۔ توجہ کرنا، مطلوبہ کرنسی کتنی ہے کہ جتنی اس تے دنیا تے نمازاں فرضاں نے ساریاں اس دیاں نامہ اعمال وچ درج نے، اس نے ادا کیتیاں نے۔ اللہ اس دی ساری مطلوبہ کرنسی بھاری موجود ہے اس دے پاس۔ فرمایا فقد افلح وانجح، کامیاب ہے، بھاری کرنسی ہے۔ چھوٹی چھوٹیاں نیکیاں نال اس دے نامہ اعمال وچ حقوق العباد ادا کر دیتے جان گے۔ جس نو مارے ہیں، لڑے ہیں، جھگڑے ہیں، کسی دی زیادتی کیتی ہے، 10 والے نوٹ جیسے 50 والے 100 والے، چھوٹیاں نیکیاں اس دیاں چلو یہ لوگاں دے حقوق ادا کر دین گیاں، اور بھاری کرنسی اس دے پاس موجود ہے۔ فقد افلح وانجا، اے پل سرات دا ٹول پلازا بھی بہترین کراس کر جائے گا، اور جنت دا بہترین محل بھی مل جائے گا۔ فرمایا اگر میں ان فسدت، اگر یہ نماز کم ہے، یہ کرنسی بھاری اس دے پاس ہے ہی نہیں، چند نوٹ نے، توجہ کرنا، بھاری کرنسی ہے ہی نہیں، اور حقوق تو کتنے دینے ہیں؟ ساری زندگی ایمانداری نال دسو، میں مولوی کدی کسی دا دل دکھایا، کدی چغل خوری کیتی، کسی دا حق کھایا، کدی کسی نال گالی دے بیٹھا، کسی نو برا بھلا کہہ بیٹھا، کدی کچھ ہویا، کدی دل دے اندر وہم و خیال کچھ آ گئے، کدی زبان دیاں گلاں ایسیاں آ گئیاں، کدی زندگی دے اعمال و کردار ایسے آ گئے، کدی کسی پڑوسی نال لڑائی ہو گئی، کدی رشتہ داراں دی حقوق کے رشتہ داری ختم ہو گئے، کدی قطع رحمی آ گئی، فلاں زندگی دے اندر۔ بھاری کرنسی ہے نہیں، چھوٹی کرنسی حقوق ادا کر سکتی نہیں۔ ان فسدت فقد خاب و خسر، اگر بھاری کرنسی نماز والی نہیں ہے تو حضرات اس دے بڑا نقصان دے اندر ہے، خسارے دے اندر ہے، ایک کدی بھی جنت بھی نہیں جا سکتا اور کدی جہنم تو بچ نہیں سکتا، کیونکہ اس نے حقوق بہت ادا کرنے ہیں، اس دے ذمے گناہ والے جرم بہت زیادہ ہے، اور اس جرم دی ادائیگی واسطے اس دے پاس کرنسی نیکیاں والی۔ حضرات اتھوں تک بات سمجھ آ گئی کہ دن قیامت دا سارا معاملات کرنسی ہوئے گی، اور کرنسی کیا ہوئے گی؟ اعمال صالحہ ہوئے گی، اور سب تو بھاری کرنسی کیا ہوئے گی؟ نماز والی۔ اس واسطے اللہ دے رسول فرمایا کہ کرنسی خیال کرنا کدے جیلی نہ لے کے جا، جیلی کرنسی کیوں کہ جیلی کرنسی اگر گئی تے 10 والا نوٹ ہوئے پھر بھی نہیں چلے گا، 1 روپے ہوئے گا پھر بھی نہیں چلے گا، اگر 5000 والی نماز تے لے کے آئے پر جیلی ہے، یہ 5 پیسے جتنی بھی وقت نہیں رکھے گی۔ تو دن قیامت دے اعمال صالحہ تو بغیر دین لین ممکن نہیں، پل صراط تو گزرنا ممکن نہیں، جنت میں جانا ممکن نہیں، جہنم تو چھٹکارا ممکن نہیں، جب تک اعمال صالحہ والی کرنسی نہ ہوئے۔ ہاں خیال کر اس دنیا تو جان ویلے کرنسی 2 نمبر نہ لے کے جانا۔ کیوں 2 نمبر کرنسی اتھے نہیں چل دی تے اتھے بھی چل دی، کرنسی 1 نمبر لے کے جانی ہے۔
خیال کر اج دنیا تے بڑی چھان بین کرنے ہیں، کوئی بروکر سانو 2 نمبر پیسے نہ دے جائے، 2 نمبر کرنسی نہ تھما جائے، تے اتنا خیال نہیں کر سکتا کہ اج میں ویکھاں جیڑی کرنسی میں دن قیامت دے جمع کرا رہے ہیں کوئی بروکر مینوں دھوکہ دے کے جیلی کرنسی تو نہیں دے رہے، یہ تے حق بندا ہے نا کامیابی واسطے۔ تو حضرات دن قیامت دے کرنسی اصلی دی نشانی کیا ہوئے گی؟ جس تے مہر محمد رسول اللہ دی، جس تے مہر رسول اللہ دی نہیں ہوئے گی او کدی بھی او عمل تہاڈا دن قیامت دے میرا اور آپ دا عمل صالح بن سکدا نہیں ہے۔ دن قیامت دے اللہ رب العزت دا قرآن کہہ رہے ہیں وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا وَوُضِعَ الْكِتَابُ وَجِيءَ بِالنَّبِيِّينَ وَالشُّهَدَاءِ وَقُضِيَ بَيْنَهُم بِالْحَقِّ۔ دن قیامت دے سب تو پہلے کرنسی چیک کرائی جائے گی۔ اللہ دا قرآن ہے، اللہ فرماندے ہیں وَوُضِعَ الْكِتَابُ، نامہ اعمال رکھو، لے آؤ اپنے اعمال دے اندر، لے آؤ کتنی کرنسی ہے تواڈے بعد، وجیء بالنبیین، اللہ دے نبی نو لایا جائے گا، دیکھو اس دے پاس جو نماز ہے، اس دے پاس جو نیکی ہے، اس تے مہر میرے مصطفیٰ دی ہے یا نہیں۔ اگر رسول اللہ دی مہر نہیں، رب کعبہ دی قسم او عمل صالح بن سکدا نہیں ہے۔ عمل صالح تد بنے گا تدو انسان دی کرنسی اصلی ہوئے گی، تدو دی کامیاب زندگی ہوئے گی جدو اس دے پاس وہ کرنسی ہوئے جس تے مہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہوئے۔ اسے واسطے چونکہ نماز بھاری کرنسی ہے، اللہ دے نبی نے بڑی تاکید فرمائی صلو کما رأیتمونی اصلی۔ خیال کرنا کوئی دھوکہ نہ دے دے، خیال کرنا کوئی بروکر تینوں ایویں مٹھیاں گلاں کر تے تیرا اپنا بن کے تے تینوں دھوکھا کر کے تینوں جیلی کرنسی نہ دے دے، اے بڑی بھاری کرنسی ہے، اس تو بڑی بھاری کرنسی کوئی نہیں، اور دن قیامت دے تینوں لوڑ پینی اس دی بڑی، لہذا چیک کریں صلو کما رأیتمونی اصلی، نماز انجے پڑھیں جویں میں محمد نو دیکھ رہے ہیں۔ جے تیری نماز میری نماز جیسی ہوئے گی تو اصلی ہوئے گی، یہ نقلی ہو سکتی۔ تو ایمانداری نال دسو، میں فرقہ واریت نہیں پھیلانا چاہتا، ایک پاسے جعفری نماز ہے، ایک پاسے حنفی نماز ہے، ایک پاسے شافعی نماز ہے، ایک پاسے مالکی نماز ہے، ایک پاسے قادری نماز ہے۔ میں تانوں رب دا واسطہ دے کے آنا، میدان معاشر دے اندر تے ایک ہی کرنسی ہونی ہے، ایک ہی ہونی ہے جس تے مہر مصطفیٰ دی ہے۔ جدوں میں لے کے قادری گیا کھنا، حنفی شافعی گیا لے کے گیا کھنا، میں کرنسی جعفری لے کے گیا کھنا، یہ دن قیامت دے وزن کیا ہوئے گا؟ کیا وزن ہوئے گا اس کا؟ ٹھنڈے دل نال سوچو میرے بھائیوں، دن قیامت دے کامیاب وہ ہوئے گا جس دے پاس اصلی کرنسی ہوئے گی، اور اصلی کرنسی وہی ہوئے گی جس تے مہر مصطفیٰ دی ہوئے گی۔ آؤ بخاری شریف دی حدیث نال بات واضح کر دیواں، میرے نبی دا صحابی ہے، ایمانداری نال دسو پوری روئے زمین دے ایماندار میرے جان صحابی دی شان دا مقابلہ کر سکتے ہیں؟ یہ صحابی رسول ہے، اللہ اللہ نبی دا ساتھی ہے، بخاری شریف ہے، ابو بردہ نیار ابن مکرم اس دا نام ہے۔ ایک دیہاڑے نا اس نے کیا کام کیتا، دل دے اندر خیال آیا کہ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ ہے، آپ ہمیشہ قربانی والے دیہاڑے نماز پڑھ کے قربانی کردے نے، قربانی تو بعد وہ گوشت پکدا ہے قربانی دا، آپ وہ گوشت کھاندے نے، اس قربانی دے گوشت تو پہلے آپ کوئی شے تناول نہیں کردے۔ دل دے اندر خیال کتنا خوبصورت آیا، توجہ کرنا کہ آج میں اللہ دے رسول نو گوشت کھوان وچ دیر نہیں کرنی، آج میرا گوشت قربانی دا فقراء مہاجرین کھان گے، صحابہ کرام کھان گے۔ قربانی ذبح کر دیتی، دن عید دا، توجہ کرنا دن عید دا، قربانی دا دن ہے، یوم النحر ہے، قربانی کرن والے دی نیت بھی ٹھیک ہے،
اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے لوجہ اللہ، اللہ دی رضا واسطے قربانی پیا کردا ہے، اللہ نو خوش کرن واسطے پیا کردا ہے۔ قربانی کیتی، جانور ذبح کیتا، گوشت بنایا، گھر والے نو دتا پکاؤ، اور میں رسول اللہ دے پاس جا رہا ہاں، عیدگاہ دے اندر نماز پڑھاں گا، نماز عید دی پڑھ کے میں اللہ دے رسول نو نال لے کے آواں گا، اس وقت تک تساں کھانا تیار کر دینا ہے۔ نماز پڑھی، عید دی نماز بھی پڑھ لئی ہے، توجہ کرنا، کوئی شاید چھوڑی، نماز بھی پڑھی ہے، قربانی بھی کیتی ہے، اور عید والے دیہڑے کیتی ہے، تکبیر بھی پڑھی ہے، صاحب بھی ہے، نیت بھی اللہ دی رضا دی ہے، اللہ دے رسول دے صاحب بھی اللہ دے رسول نو نال لے کے آ رہے ہیں کہ اج میں گوشت کھواواں۔ امام الانبیاء جدوں گھر دے قریب پہنچے تے آپ نو گوشت پکن دی خوشبو محسوس ہو رہی ہے، بخاری شریف دی حدیث ہے۔ آپ نے فرمایا یار اساں عید نماز ہن پڑھ کے آندے پے ہیں تے گوشت پہلے ہی پکدا پیا۔ اے یار بڑے فخر نال آکھدا نیار ابن مکرم کہہ دو رضی اللہ تعالی، یا رسول اللہ، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، سونیا ایک قربانی میں کیتی ہے، میں جانور ذبح کیتا ہے، اج تانوں سارے تو پہلے میں اپنی قربانی دا گوشت کھواواں گا۔ سنو اللہ دے رسول اپنے صحابی نو کیا فرما رہے نے، حضرات صرف ادھے گھنٹے دا فرق ہے، نماز تو پہلے تو بعد دی بات ہے، صرف اتنا ہی فرق ہے نا۔ اللہ دے رسول فرمایا او نیار، او میرا یار، اے تیری قربانی کوئی قربانی نہیں، اے کوئی عمل صالح نہیں، گوشت بے شک کھا لے مگر عمل صالح نہیں ہے، اے کرنسی دن قیامت دن نہیں بنے گی۔ اے اللہ دے رسول کیوں نہیں؟ فرمائے اس واسطے اس تے مہر میں محمد دی نہیں، میں محمد قربانی کرنا ہاں، عید دی نماز پڑھن دے بعد اصل عمل قربانی والا او عمل صالح بندا ہے جیڑا قربانی تو بعد ہوئے، کیونکہ اس تے مہر مصطفیٰ دیئے، تو میری مہر لگائے بغیر پہلے قربانی کیتی ہے، تو صحابی ہے مگر تیرا عمل صالح نہیں۔ ٹھنڈے دل نال سوچو، اس تو اگلی بات سنو، یہ تو صحابی ہے، امہات المومنین، اللہ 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 دی قسم پوری کائنات دیاں آبدہ راکعہ ساجدہ مل جان، حضرت مریم جیسی عورتاں دی زمین بھر جائے، اس عورت دی عزت شان دا مقابلہ نہیں جس نو میرے نبی دا بستر نصیب ہو گیا ہے، جس نو میرے نبی دا رات دن گزارنا نصیب ہو گیا ہے، جس نو نبی دی صحبت نصیب ہو گئی ہے، اس خاتون دی عزت دا کیا کمال دی کیا شان کیا بیان کراں، اور جس عورت دے پیالے جھوٹے تے میرا مصطفیٰ ہونٹ لا کے پیے، اس دی عزت و عظمت نو میں کیسے بیان کر سکنا، اور جس دا جھوٹا رسول اللہ پی رہے نے، جس دے نال بیٹھ کے کھانا کھا رہے نے، جس دے نال بیٹھ کے رات گزار رہے نے، اے امہات المومنین ہے، سیدہ زینب کہہ دو رضی اللہ تعالی۔ حضرت انس فرمانے حدیث مسلم شریف دی ہے، دخل النبی صلی اللہ علیہ وسلم المسجد، اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر آئے، مسجد دے اندر ایک گجرات دی مسجد نہیں، کبیر والے دی مسجد نہیں، اے بادشاہی مسجد نہیں، اے او مسجد ہے جس دے اندر ایک نماز پڑھے تے 1000 نماز دا ثواب ہے، اس سے سالت تقوی، اے اون مسجد ہے جس دے بارے اللہ فرماندن میرا سونا جتھے تو سر مبارک جھکا کے سجدہ جا کیتا ہے، مینوں اے زمین دا ٹکڑا اتنا پسند آیا ہے، مینوں روضۃ من ریاض الجنہ بنا چھوڑیا ہے، انہوں جنت دے باغاں وچ باغ بنا چھوڑیا ہے۔ اے اماں جی سنو، اللہ دے پاک پیغمبر مسجد نبوی دے اندر آئے نے، آپ نے دیکھا فیضا حبل ممدود بین الساریتین، اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ویکھیا ہے مسجد نبوی دے 2 ستوناں دے درمیان ایک رسی ایک زنجیر بدھی کھڑی ہے، اللہ دے پاک پیغمبر فرمانے
حاضل حبلو او میرے یارو مینو دسو اے رسی کہیں بن کھلاری ہے تے کیوں بدھی کھڑی میری بولی تو سمجھ آتی پئی نے نا ما حاضل حبلو اے رسی بدھی کہیں تے کیوں دو ستونہ دے درمیان بن کھلاری ہے صحابہ کرام عرض کریں دن سونا حاضا حبل الزینبا اللہ دے پاک پیغمبر جی اے ہور کہیں دی رسی نہیں اے اماں جی امہات المومنین تہاڈی زوجہ محترمہ اے اماں جی زینب نے رسی بن کھلاری ہے اللہ دے پاک پیغمبر فرماندے وقت رسی تہاڈی ماں کیوں بن کھلاری ہے وجہ کیا ہے توجہ کرنا اللہ دی قسم ہے اج تینوں مینوں برو کرانے اعمال صالحہ دے ناں تے جیلی کرنسیاں دے چھوڑیاں نے اللہ دے پاک پیغمبر جی اماں جی نماز پڑھ دیاں نہ رات دی تہجد مسجد نبوی چ پڑھ دیاں نے اذا فطرت تعلقت بھی جی ویلے اماں تھک ویندیاں نے اس رسی نو پکڑ کے نماز پڑھنیاں شروع کر دیندیاں اماں جی دی سوچ کیا ہے توجہ کر اج میں آنا میرے مولوی دا اجتہاد ہے ساڈے بزرگ کوئی میاں کوئی ایو عام بندے تے نہیں انا ہے میں ساری دنیا قربان چکراں اس دے دوپٹے تو جنہوں مصطفیٰ دی زوجہ ہونا اللہ نے دے مقدر بنا چھوڑیا ہے فرمایا اماں جی جس ویلے تھک ویندیاں اماں سوچے کہ رات نو بستر تے نہ لو رات نو آرام کرن دی بجائے جے کر میں کھلو کے اللہ دا قرآن پڑھاں تسبیحاں پڑھاں رکوع کراں سجدے کراں مالک دے سامنے گڑ گڑا کے راہ دیاں دعاواں کراں امن ہوا قانتن آنا ساجدا وقائما ويحذر الآخرة ويرجو رحمة ربه قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون انما يتذكر اولو الالباب رات دا قیام کرنا سمن نالوں تے چنگا ہے رات دا قرآن پڑھنا سمن نالوں تے چنگا ہے تے رسی پکڑ تے کھلوان چ حرج کے آئے اللہ دے پاک پیغمبر کیا فرمایا توجہ کرو اماں جی پڑھ دیاں قرآن پڑھیاں پڑھ دیاں نماز پڑھیاں صرف اتنا ہے کہ تھک ونجن دی حالت دے اندر اماں جی رسی دا سہارا لے رہی ہیں اللہ دے پاک پیغمبر فرماندے نو ہلو اوے کھول دیو اس رسی نو کھول دیو فَلْيُصَلِّ أَحَدَكُمْ نَشَتَهُ اِذَا فَطَرَ أَحَدُكُمْ فَلْيَرْقُدْ نمازو تڑی پڑھی کرو جے تڑی حشاش بشاش ہو جدہ تھک ونیو وط سو جایا کرو کیونکہ رسیاں پکڑ کے نماز پڑھنا میں محمد دی عادت ہے چونکہ محمد الرسول اللہ دی عادت نہیں اس واسطے اماں دا عمل بھی ہوئے تے عبادت بن سکدا جس تے مہر محمد الرسول اللہ دی نوے اج بروکر تینوں آن کے آدھا جنازے تو بعد دعائے چارج کے آئے میں آئے اے قرآن خانیاں پہ کرنے آئے قرآن پڑھنے چ گناہ کے آئے اے جے قبر تے قرآن پڑھنے آئے تے دے گناہ کے آئے جے نبی دے ناتے انگوٹھے چمنے آئے تے دے وچ حرج کیا ہے جے سا فلاں کرنے آئے تے دا حرج کیا ہے اللہ پاک فرماندن حرج ای ہوئے کہ میری بارگاہ چو کرنسی جیلی ہوندی ہے جڑی کرنسی تے میرے مصطفیٰ دی مہر نہیں ہوندی
اللہ دے پاک پیغمبر سونا محمد آنکھو صلی اللہ علیہ وسلم دھرمی دی حدیث سونے مصطفیٰ دا صحابی حضرت عبداللہ ابن مسعود کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر دا یار مسجد نبوی وچ آندے نے ویکھیا کچھ صوفی لوگ بیٹھے ہوئے نے سامنے کنکریاں پئیاں ہوئیاں نے ایک وڈیرا کنکری چاہ کے رکھ دیتے آدھا سبحان اللہ کی آخدہ ایمان نال دسو سبحان اللہ لفظ کتنا شان والا کتنا اللہ لفظ ہے تے دوسری واری تسبیح دوسری کنکری اٹھاندا ہے تے آدھا الحمدللہ وال کنکری اٹھائندہ ہے تے آدھا اللہ اکبر ایک کنکریاں پہ اٹھائندن تے انہیں 100 واری گن گن کے سبحان اللہ پہ پڑھ دینا الحمدللہ پہ پڑھ دینا اللہ اکبر پہ پڑھ دینا لا الہ الا اللہ پہ پڑھ دینا حضرت عبداللہ ابن مسعود نے ویکھے تے فرمانے نو صوفیو ماذا تصنعون دسو کہ کرن دے بیٹھے ہو کیڑا کام ہے کیڑے شغل چ لگے بیٹھے ہو سنو اگوں کی آدن نحنو نعوذ بالتسبیح والتکبیر والتحلیل اور عبداللہ ابن مسعود نبی دے صحابی ویدہ پہ جو اساں تسبیحاں پڑھ دے بیٹھے آئے گن گن کے رکھ دے بیٹھے آئے جویں اج کوئی فوت ہو ویندا تے چٹیاں چادراں تے کھجور دیاں گٹکاں رکھیں دیاں کہ نہیں رکھیں دیاں ویلے بان نالوں تے چنگا ہے نا تے ایک کھجور دیاں گٹکاں کی پڑھدا بیٹھا ہے جنے جی اسی درود پڑھدے بیٹھے ہیں میں کہ میں ایک جگہ تے گیا گوانڈی فوت ہو گیا گٹکاں لگیاں پئیاں خیر میں تعزیت کیتی تے میں ویسے پوچھیا میں کہ بیرا ایک کیشا پڑھدے بیٹھے جنے جی درود شریف میں کہ میں درود پڑھا تے منٹ پورا لگ ویندا ہے درود ابراہیمی پڑھا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اگوں پھر پڑھا اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید وہ منٹ پورا لگدا ہے تے تو منٹ چ پورے ڈھیر لائی بیٹھا ہے گٹکیں سٹیندا بیٹھا ہے تے نال گپیں مریندا بیٹھا ہے تے حکے دی نڑی بھی نال لئی بیٹھا ہائے ہائے یہ جیلی بروکراں نے اس نو جیلی کرنسیاں دے چھوڑیاں نے جیلی کرنسیاں دے چھوڑیاں نے عبداللہ ابن مسعود نے دیکھیا ہے کنکریاں پتھریٹیاں تے اللہ دا نام گن گن کے پڑھیا جا رہے ہیں فرمایا ماذا تصنعون کیا کر رہے ہو جی نحنو نعوذ بہ التسبیح والتکبیر والتحلیل اسو سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اکبر پڑھ دے بیٹھے ہیں آپ نے کیا فرمایا ادو سیئاتکم لقد جئتم ببدعۃ عظمی اور ظالموں اے بدعت کر رہے ہو اے ایک ایک سبحان اللہ تواڈے نامہ اعمال وچ گناہ تے لکھیا جا سکدا ہے کدی عمل صالح نہیں بن سکدا کیونکہ کنکریاں تے گن گن کے پڑھنا میرے محمد دی سنت لوگ آخدن جی حرج کیا ہے دن قیامت دے کامیابی دا راز ہے کہ جس دے پاس عمل صالح ہوئے گا اور عمل صالح ہو ہے جس تے مہر مصطفیٰ دی ہوئے گی جو سنت دے مطابق ہوئے گا اسے واسطے اللہ دے نبی نے سب تو بھاری کرنسی نماز دے بارے بڑی تاکید نال فرمایا خیال کرنا بڑی بھاری کرنسی ہے بہت گھاٹا ہوئے گا اگر دن قیامت نماز والی کرنسی نہیں ہوئے گی لہذا خیال کرنا صلو کما رأیتمونی اصلی نماز انہیں پڑھنا جویں میں محمد
محمد نماز پڑھنا میری مہر دیکھ کے اس طریقے نال ادا کرنا ہے۔ اج میرا سوال ہے ملا تو دنیا دے حاجیاں نو نمازیاں نو تاجراں نو نماز پڑھینا ہے، کدی اس نو آکھی کہ نماز محمدی پڑھ تاکہ تیری نماز دن قیامت دے عمل صالح بن جا۔ کوئی حنفی ہے، کوئی جعفری ہے، کوئی شافعی ہے، کوئی مالکی ہے، کیوں؟ دن قیامت دے 3-4 کرنسیاں نہیں چلن گیاں، کرنسی ایک چلے گی اور وہ محمدی کرنسی ہوئے گی۔ اللہ دی قسم رب دا قرآن ہے، رب دا قرآن سنا رہے ہیں۔ میں نے اجازت ہے تے جلے گھنٹہ ہو ونجے سا سیر تے بانچ رکھیا، میں نے پتہ لگ گئی سی بھئی ہون اے برداشت تو کام بہر ہے۔ توجہ کرنا، رب دا قرآن ہے، میں اپنی بات نہیں کر رہا۔ دن قیامت دے جس دے پاس کرنسی نہیں، آئے ہائے ادھا تا ستیہ ناس ہو گیا ہے۔ ادھار لین والے کھڑے ہیں، قرض والے کھڑے ہیں، حقوق اللہ والے کھڑے ہیں، حقوق العباد ہے، بہت سارے معاملات نے، پل صراط تو گزرنا ہے۔ حضرات دن قیامت دے پیاس بھی لگے گی، لگے گی کہ نہیں لگے گی؟ تے کرنسی ہوئے گی تو حوض کوثر دا پانی ملے گا۔ جس دے پاس کرنسی نہیں انہوں حوض کوثر دا پانی نہیں ملے گا۔ بخاری شریف دی حدیث ہے۔ کتنے لوگ آ رہے ہوں گے، اللہ دے رسول فرمایا انہوں دے متھے تے محراب ہوں گے، وضو دے آثار ہوں گے، میں دیکھاں گا، میں فرشتیاں نو آکھاں گا آن دے اس نو، انہوں دے پاس کرنسی دے آثار نے، آن دے ہو۔ اللہ دے پیارے پیغمبر فرمانے نے دیوار کھڑی ہو جائے گی، میں پوچھاں گا وجہ کیا ہے، آکھن گے ما احدثوا بعد ذالکا، میرے پیارے پیغمبر تساں جان دے نہیں انہاں جیلی کرنسیاں کیتیاں بدعتاں گھڑ کے لایا ہے۔ میرے بھائیوں کامیابی دا راز کیا ہے؟ میرے پاس ہے رومال۔ کامیابی دا راز کیا ہے؟ آئیے قرآن سنیے۔ آج ایسا کامیابی کس دے اندر سمجھے؟ قادری ہے، نقشبندی ہے، سہر وردی ہے۔ اوہ آج تے بروکرہ نے ساڑھا نال حشر کر دیتا ہے، ستیہ ناز کر دیتا ہے۔ رب دی مسیح تے ایڈیاں داڑیاں پگاں پائیاں کھڑا نچدا ہے، مسیح تے نچدا کھڑا، بھنگڑے پا رہے ہیں، انہوں حال پہ رہے ہیں، نچدا ادلی صف تے گردا ہے، نچدا ادلی صف تے گردا ہے۔ کیوں؟ بروکرہ نے اس نو آکھیا اے بھی کرنسی دیں قیامت دے چل جائے گی۔ یہ جیلی کرنسی، جیلی بروکر۔ حضرات توجہ کرنا، وَلَوْ تَرَىٰ إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُءُوسِهِمْ عِندَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ۔ اج کیا دیکھن ربانا اب سرنا، او اللہ سا اکھی نال وے دیکھنا ہے، اج کنا نال ویکھ لیا ہے۔ اج عزت اسے دیے جندے کولوں اصلی کرنسی موجود ہے، وافر مقدار دے اندر ہے۔ او دنیا تے جندے کولوں مال ہوندا ہے انہوں لوگ سلام کرندے ہوندے ہیں، او دیاں خوشامتاں کھڑے کرندے ہوندے ہیں، او دے اگے پیچھے پھر دے کھڑے ہوندے نے، تے بھکے غریب نو پوچھدا کوئی نہیں۔ اج میدان معاشر دے اندر بھی جندے کولوں عمل صالح دی کرنسی وافر مقدار دے اندر ہے، اللہ دا قرآن دے اج انہاں دیاں بڑیاں عزتاں تے خوشامتاں ہوندیاں پیاں نے۔ اج فرشتے اگوں پچھوں پھر دے کھڑے نے، اللہ دا قرآن دا تتلقا ہم الملائکہ
اج فرشتے جفیاں پا پا کے مل دے کھڑے نے تے کہہ دن سلام علیکم اج میاں دولت مند نو سلام ہوندا ہے غریب بھکھے کولوں کدی پوچھیا کہ نہیں جو یار تیرے عید تے بالا نے کپڑے چنگے پائے آنیا کوئی نہ اللہ دی قسم چونکہ کرنسی وافر مقدار دے اندر ہے تے اصلی کرنسی لے کے آیا کھڑا ہے اس واسطے فرشتے آدن سلام علیکم طبتم فادخلوہا خالدین تے جیندے کلوں اصلی کرنسی کوئی نہیں ہے اللہ دا بندہ عمل تے لے کے آیا ہے پر اج موہر کوئی نہیں مصطفیٰ دی ہائے جدوں نے آئے نماز حنفیے اے دے اندر تے میاں ہاتھ بھی صحیح طریقے دے بدے کوئی نہیں اے دے اندر رفع یدین بھی کوئی نہیں اے دے اندر مغز نماز دا ایاک نعبد و ایاک نستعین بھی کوئی نہیں اے دے اندر جنت دے داخل دی درخواست اہدنا الصراط المستقیم بھی کوئی نہیں اے میاں شیطان نو صفہ دے اندر وڑیندا رہ گیا ہے اس پیراں نال پیر ملا کے شیطان دا راستہ بھی نہیں روکیا ہے اس نے یہودیاں نو میاں غمناک کرن واسطے اچھی آمین ہی نہیں چاکھی اس نے آخری اتحیات نہیں کیتا ہے اس نے نبی دے طریقے تے جلسہ استراحت بھی نہیں کیتا ہے تے پہلیاں دو سورتیں قرآن پڑھدا ہے تے آخری دو سورتیں جی کوئی قرات کوئی نہیں کیوں جو ہدایت شریف نے نو آکھیا کہ آخری دو رکعتاں دے اندر ہے قرآن پڑھن دی لوڑ کوئی نہیں وخیر فی الاخرین ان شاء سکتا او کراؤ سبہا آخری دو رکعت برو کرا کے ہے کہ میاں تو چپ کر کے کھڑا رہتا بھی نماز ہو ویندی ہے ترے وری سبحان اللہ چ پڑھے تاوی نماز ہو ویندی ہے لہذا ویکھیا جا رہے اج رو رو کے ادا اللہ اج پتہ لگا ہے میری تے کرنسی جیلیے اللہ فرج نعمل صالحہ اللہ ایک واری واپس ونجن دے میں عمل صالح کر کے آواں جن دے وچ رضا تیری ہووے طریقہ محمد رسول اللہ دا اج کسی نو نماز دسی جائے ایک مولوی دا میں کلپ سنیا اس تے کسی نے سوال کیتا یار یہ دسو تہاڈی فقہ دے اندر ناف دے تلے ہاتھ کیوں بنے دے ناف دے تلے ہاتھ ہے مولوی دا کلپ سنیا اے ظفر سیال موڑ دے ایک مولوی صاحب نے او دے کولوں موجود بھی ہے اے مولوی صاحب پتہ کیا آکھدا ہے جنے ناف دے تلے ہے خواہشات تے شہوت دا مرکز اس واسطے اس نو قابو کرن واسطے ہاتھ تلے بننے چاہیے ایمان نال دسو جس قوم دا اے حال ہوئے او نماز اصلی لے کے جا سکدا جاؤ اینل ہدایہ اٹھاؤ او جیلی بروکراں کولو بچو اینل ہدایہ دے اندر کیا لکھیا ہے کہ اگر ایک آدمی نماز پڑھدا ہے قرآن مجید دیکھ کے نماز پڑھدا ہے اس دی نماز نہیں ہوئی اور حوالہ کیا دے رہے ہے کہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا غلام زکوان ہے اے اماں جی نو تراویاں پڑھاندا ہے رمضان شریف دے اندر تے قرآن ویکھ کے تراوی پڑھاندا ہے ایک طرف حوالہ کیا ہے اہل الہدایہ دے اندر کہ حضرات اماں جی عائشہ صدیقہ دا غلام آپ نو قرآن ویکھ کے تراویاں پڑھاندا تے فتویٰ کے لے رہے قرآن ویکھ کے نماز پڑھے نماز ہوندی کس تے فتویٰ لائی کھلا میرے تے یا اماں عائشہ صدیقہ تے آئے ہے اگلی گل سنو اس سے صفحے تے نال لکھے ہے اگر ایک آدمی نے کس اپنی عورت نو طلاق دے دیتی ہے ایک طلاق رجی ایک طلاق دے دیتی توجہ کرنا شرم آندا ہے لیکن دسدہ اس واسطے پیاں کہ جیلی بروکراں کلو بچو اصلی کرنسی لے کے جاؤ اعمال صالحہ والی لے کے جاؤ سنت مصطفیٰ علی ویک کے چیک کر کے لے جاؤ
अम्मा जी ऐशा सिद्दीका दा गुलाम अम्मा नू तरावी कुरान वेख के पढ़ाए, आखदा है तरावी नहीं है नमाज अम्मा ऐशा दी नहीं हुई। दूसरी तरफ लिखदा है नाल ही कि किसी आदमी ने अपनी बीवी नू तलाक दे दी है, तलाक के रजी है, ए बीवी आई है, ए मियाँ जी ए सूफी साहब ए मौलवी साहब ए मुसल्ले ते खड़ा है नमाज पे पढ़दा है, बीवी नंगी आके अगे लेट जाती है, ए उदी शर्मगाह दी तरफ शहवत नाल देखदा है। जिस तरीके ख्वाहिशात नफसानी दे गलबा होंदा है उस तरीके नाल अपनी बीवी दी तरफ देखदा खड़ा है, उदी शर्मगाह दी तरफ। दो मसले हल हो जाते हैं, एदा रुजू भी हो जाएगा और तम्मत सलात हुए दी नमाज भी हो जाएगी। हजरात आओ, कामयाबी किस दे अंदर है? अल्लाह दी कसम दिन क़यामत दे कामयाब हो है जिस दे पास करंसी होएगी आमाल सहले वाली और असली होएगी जिस ते मुहर मुहम्मद रसूलुल्लाह दी। कुरान सुनोगे रोंदा खड़ा ते की आखदा अल्लाह यौम तुकल्लबु वजूहुहुम फिन्नार यक़ूलून या लैतना अतानल्लाह व अताना रसूला रब्बना इन्ना अताना सादतना व कुबराना फ़अज़ल्लूना सबीला। ओ परवरदिगारा साडे कोलों गलती हो गई, काश असां अल्लाह दे रसूल दी गल मन लेंदे, असां अमल हो करदे जिंदे उत्ते मुहर मुहम्मद रसूलुल्लाह दी हुंदी। रसूलुल्लाह ने आख्या सल्लू कमा रअयतुमूनी उसल्ली, काश के मैं मौलवी नूं आखां मौलवी नमाज पढ़ना है पर मैनू विखा मेरे मुहम्मद नमाज किवें पढ़ी, मैनू बुखारी च विखा, मैनू मुस्लिम च विखा, मैनू अबू दाऊद तिरमिज़ी नसाई च विखा। अल्लाह दे रसूल दा नमाज दा तरीका के आई, अल्लाह दे रसूल दी हिदायत के आने। अज रोंदा खड़ा ते आदा हाय काश ओ परवरदिगारा मैं रसूल दा तरीका इख्तियार च करा है। ओ सालमा ते नमाज़ां ते लैके आया है, ए कुल खानियां ते कुरान ते पढ़ के लैके आया है, ए जुमेराती ते लैके आया है, ए तीजे ते साते लैके आया है, ए कब्रां ते पढ़े हुए कुरान लैके आया है, ए नमाज़ां ते लैके आया है। अगों रो गया दा रब्बाना इन्ना अताना सादतना व कुबराना फ़अज़ल्लूना सबीला। ए परवरदिगारा असां वड्डियां दे पिछे लगे, सानू बाबे इन्ने आख्या है, वडेरे इन्ने आख्या है, असां उन्हां दी मन के कीती है। अज नतीजा निकले है कि साडी कोई नेकी भी अमले साले नहीं पे बनदी, ये अज खोटी करंसी बन गई है, अज बेकार करंसी बन गई है, बेवकत बन गई है। रो रो के दखल रब्बाना अरिनल लज़ीना अज़ल्लाना मिनल जिन्न वल इंसी नजअलहुमा तहता क़दामिना लियकूना मिनल अस्फलीन। जिवें अज कोई बंदा बड़े प्यार दे नाल बड़ा मिठा बन के, बड़ा अपना बन के, बड़े गिफ्ट ते हदीए दे के ते बंदे नू ठगेंदा पे होंदा है। आदा आ तैनू इंग्लैंड दा वीज़ा लवा देवां, आज तैनू यूरोप दा वीज़ा लवा देवां, आज तैनू फ्रांस दा वीज़ा लवा देवां, ते ठगियां पे करेंदा है, ये पैसे खा वैंदा है पर वीज़ा नहीं पे लवैंदा। इन्ने तरह ये बंदा नेकियां दे ठगियां करेंदा रह गया है पर सुन्नत वाली असली नेकी नहीं इसनों करन दिती। अज ओ रोंदा खड़ा ते कहदा अल्लाह मैनू विखा
او بندے جنہ مینوں جیلی کرنسیاں دتیاں، جنہ مینوں نیکیاں دے نام تے جھوٹ دتے، مینوں جیلی نوٹ ہاتھ وچ تھمائے، اللہ میں اج پیراں تلے روند کے لتار دیونا چاہنا اس مولوی نو، اس پیر نو، اس قادری نو، اس نقش بندی سہر وردی نو جس نے مینوں جیلی کرنسیاں دتیاں تے اصلی محمد رسول اللہ دا طریقہ نہیں آن دیتا ہے، رو رو کے ادا کھڑا ہے یوم یعض الظالم علی یدیہ، اپنے ہتھاں تے چگ کھڑا مریندا ہے جویں ایک بندہ اپنی دکان ویچی سو، مکان ویچ کے تے جیلی ویزے والے نو دتے سو چلو مستقبل بن جائے گا، وہ دکان بھی گئی مکان بھی گیا ہے تے ویزا ہی نہیں لگیا ہے، ہن پچھتاندا کھڑا ہے روندا کھڑا ہے، اللہ دی قسم دے قیامت دے او ملہ دے پیچھے چل کے محمد دی سنت چھوڑن والیا، او قادری نقش بندی سہر وردی بن کے محمد نالوں نسبت توڑن والیا، اللہ دی قسم دے قیامت دے رو رو کے چک مار مار کے ادا کھڑا ہے یا لیتنی اتخذت مع الرسول سبیلا، یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ اس واسطے رب کائنات نے قرآن دے اندر فرمایا ہے کامیاب کون ہوئے گا، آ تینوں قرآن دیاں ایتاں سناواں، کھانا بھی پکا ہوندا، واہ بھائی واہ ماشاءاللہ، اے حدیث خوش قسمت انہاں دا کھانا ہی ملدا ہے تے جلسہ ہی ہوندا ہے، باقی لوگاں دے اتھے کھانا ہوندا جتھے پہلے کوئی بابا مردا ہے، اتھے اسا مرن دی دعا نہیں کریں دے، اسا نے اللہ جتنے جیندے ہیں نہیں اللہ سب نو اعمال صالحہ دی توفیق عطا فرمائے، تے اتھے تے مرن واسطے دعا کریں دے، اے بابے کول پوچھدا پتر ابا ہن کھیر کہ نہیں آندا پیا، ساڈی سریکی زبان کھیر کہ نہیں آندا پیا، دودھ کو نہیں آندا، آدھا وہ نا مرادا وہ جام صاحب کو تو مہینہ سوا تھی گیا مر گیا، ہن سوا مہینہ تک تا کھیر دیتا سے دودھ دیتا سے ہن تو مر ختم تھی گیا سوا مہینہ، آدھا ابا پر بیا جام تے چودھری کدا مرسی، ہائے ہائے اللہ دی قسم جیلی بروکر بڑا مٹھا بڑا پیارا، تیرے ابے نو ثواب پہنچسی، تیرا ابا بادشاہ جنت ٹہل دا ودا ہے، تیرے ابے واسطے اے جمعرات ابا آیا ہے، کس واسطے ہے جنہیں کھیر تے دودھ دا گلاس لینا ہے، ہائے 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 کملیا دودھ دے گلاس واسطے اتنا سفر کیتس تے جے دے کلو کرنسی ہوئے آتے اللہ فرماندہ میں تے انہوں محالی ہو جیہ دیونا ہے مثل الجنت اللتی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن و انہار من لبن لم یتغیر طعمہ، اصلی کرنسی عمل صالح والی میرے محمد دی سنت والی لے کے جا تینوں اتھو دودھ دے گلاس واسطے تلے آون دی لوڑ نہیں، میں ایہو جی جنت دے ساں جس وچ دودھ دیاں نہراں چل دیاں، یہ دودھ لین واسطے آیا ہے، اور میں حیران ہاں کس جدید دور دے اندر بھی محبت عقیدت نے اندھا کتنا کر دیتا ہے، آج تو روٹی کھاویں تے پوتر دا ڈھڈ بھریندا، پوتر کھاوے تے پیو دا ڈھڈ بھریندا، مینوں نہیں سمجھ آئی یہ مولوی نے کیویں کنوڈ کر لیا ہے، پیندا اے بیٹھے اپڑدا بابے در بیٹھے، او خدا دا خوف کرو، انہاں بروکراں کولو بچو، جیلی بروکراں کولو بچو، یہ نیکی دے نام تے فراڈ دھوکھا، آئیے قرآن سنیے، دن قیامت دے کامیاب کون ہوئے گا؟ جس دے پاس عمل صالح ہوئے گا، جس دے پاس عمل صالح نہیں ہوئے گا دن قیامت دے کامیاب ہے، اس واسطے اللہ نے قرآن فرمایا ہے، رب دا قرآن سنو، کون کامیاب ہوئے گا؟ فَالَّذِينَ آمَنُوا بِهِ، سورہ آراف ہے، فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ،
اللہ فرماتا کون کامیاب ہوگا؟ فالذین آمنوا بہی، میرے محمد رسول اللہ تے ایمان لایا ہے، میرے محبوب محمد رسول اللہ نو من لے سے، میرے پاک پیغمبر دیاں سنتاں تے اعتبار کر لے سو، وَعَزَّرُوهُ، توجہ کرنا، وَعَزَّرُوهُ، دنیا تے ہمیشہ جنگ تے کشمکش ہوندی ہے، کچھ اصلی ہوندے نے کچھ نقلی ہوندے نے، کچھ اصلی ہوندے نے کچھ نقلی ہوندے نے، کوئی 2 نمبر ہوندا ہے، کوئی 1 نمبر ہوندا ہے، کوئی مخلص ہوندا ہے تے کوئی فراڈی ہوندا ہے۔ اللہ پاک فرماندے نے فالذین آمنوا بہی، میرے پیغمبر تے ایمان بھی لایا میں، وعزروہ تے دھڑ تے حمایت بھی میرے یار محمد دی کرندہ ہوئے۔ ایک پاسے بابے ہوری آئے کھڑے نے، بزرگ آئے کھڑے نے، پیر آئے کھڑے نے، شاہ آئے کھڑے نے، گدا آئے کھڑے نے، گدی نشین آئے کھڑے نے، بڑے بڑے فقیہ آئے کھڑے نے۔ ایک پاسوں سنے محمد رسول اللہ دی حدیث ہے، ایک پاسوں کالا کالا رسول اللہ ہے، دوے پاسے کالا فلان ہے، ایک پاسے اندہ رسول اللہ ہے، دوے پاسے اندہ بھی حنیفہ ہے، ایک پاسے اللہ دے رسول نے فرمایا ہے، دوسرے پاسے بزرگوں سے یوں سنا ہے۔ اللہ فرماندے انہوں کامیاب ہونے تے دھڑ کر میرے محمد دی، تو آنکھ میں بابا چھوڑ سکنا، کالا کالا رسول اللہ نہیں چھوڑ سکتا ہے، میں مولوی تینوں چھوڑ سکنا ہے، میں رسول اللہ دی حمایت نو نہیں چھوڑ سکتا ہے، میں سارا جگت چھوڑ سکنا ہے، پر محمد رسول اللہ نو نہیں چھوڑ سکتا ہے، کیونکہ کامیابیاں ملنی ہیں تے جیندے کلوں کرنسی ہوئے گی اصلی عمال سالے والے، تے او مل دیئے تے صرف محمد کلوں مل دی، او دیاں ہور شاخاں کوئی نہیں، اور برانچاں کوئی نہیں، کہ کرنسی تے محمد رسول اللہ دی ہوئے تے برانچ دنا حنفیہ ہوئے، کرنسی محمد رسول اللہ دی ہوئے، برانچ دنا شافیہ قادریہ حنبلیہ مالکیہ ہوئے، نا نا نا، اللہ دے پاک پیغمبر تے نازل ہون والا قرآن ہے۔ اللہ پاک فرماتا ہے فالذین آمنوا بہی وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون۔ کامیاب کون ہے؟ جڑا سونے محمد رسول اللہ دی اتباع کرندہ رہ گیا ہے۔ لوگو اللہ دی قسم ہے، صحابی دیوبندی کوئی نہیں، صحابی حنفی کوئی نہیں، صحابی اہل سنت بریلوی قادری کوئی نہیں، صحابی نقشبندی کوئی نہیں، صحابی کون ہے؟ جڑا اللہ دے رسول دی حمایت تے دھڑ کرن والا ہے، وہ دی زندگی دا اوڑھنا بچھونا ہے تے کالا کالا رسول اللہ ہے، اس گھر چھوڑے ہے محمد دی خاطر ہے، وطن چھوڑے ہے محمد دی خاطر ہے، اپنے بگانے بن گئے مصطفیٰ دی خاطر ہے، وہ ماما رس گئیاں محمد رسول اللہ نہیں چھوڑے آئے، اپنے بگانے بن گئے محمد رسول اللہ نہیں چھوڑے آئے۔ پوچھن والا پوچھ دے حسانا تینوں محمد رسول اللہ میں جلدہ کیا ہے؟ ترائے ترائے دیں بکھے رہن دے بعد بھی مت بھی دامان محمد نے چھڑیں دے پہ، آخر تساں ویکھیا کیا ہے؟ آؤ اللہ دی قسم انہیں تے اللہ نے کامیابی دیاں ٹکٹا تا نہیں کی دیاں ہے۔ صحابیہ دا کھڑا ہے سونا سا مصطفیٰ کیڑی شے ویکھی ہے، لیست طریقوں سوا طریق محمدی، لیست طریقوں سوا طریق محمدی، فہی الصراط المستقیم لمن سلک، من یمشی فی طرقاتہ فقد اہتدی سبل الرشاد ومن یزغ عنہا ہلک۔ وہ کملا پوچھن والے تساں محمد وچ ویکھیا کیا ہے؟ اگ دے انگاریاں تے لیٹ کے بھی آدے ہو، اے باہر کارے حقیقت کل ہو اللہ احد، اے باہر کارے حقیقت کل ہو اللہ
دے وہ نگاہ بانے تنو جانے تو اللہ صمد لم یلد یارم ولم یولد باہر جا دستگیر لم یکن حافظ ترا ناصر لہو کفوان دے تو سانو دنیا کائنات دے لوگاں نے اکھاں کٹھیاں سنہرا دیاں اکھاں کٹھا کے بھی آدھی کھڑی ابو جالا جان مانگو تو جان دیں گے مال مانگو تو مال دیں گے مگر یہ ہم سے نہ ہو سکے گا محمد کا جاہو جمال دیں گے کملے انہیں سے اللہ سڑ کے نہیں آدھا کھڑا اور میرا یارا کائنات سردارا اولائکا کتب فی قلوبہم الایمان میں انہوں دے دلوں وچ اپنی رحمت نال ایمان لکھ چھوڑے او میرا یارا اس ساری کائنات دے سکتے ہیں پر تیرے ایک چھوٹے جائے حدیث دے ایک چھوٹے جائے عمل تے بھی سودا کر سکتے اللہ اکبر ان دین محمدی آئے ہے جے کوئی پوچھے تے کیڑے راہ تے چلنا تے عدل ست طریقو سوا طریق محمدی میں محمد دے راہ تے چلدا جے کوئی پوچھے تیرا دین کیا ہے تے کہہ دے اللہ اکبر ان دین محمدی تے ٹھنڈے دل نال سوچو ایک کلمہ پڑھن والے کو پوچھو تو کون ہے قدیم پھٹ کے بھول کے نہیں آتا میں محمدی ہوں اللہ اکبر ان دین محمدی کتابو اقوا و اقوام مقیلا لا تذکر الکتب السوالے اندہو اذا طلعت سبا وفات فیو کندیلا کیوں کامیاب ہیں اللہ قرآن دے اندر آدھا پہ ہے آؤ تنو دسان صحابہ دی کامیابی دراد پارٹیاں دے اندر نہیں فرقیاں دے اندر نہیں جماعتاں تے گروہاں دے اندر نہیں آؤ قرآن سن اللہ پاک فرماندا ہے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا اولئک هم المفلحون انہاں دی کامیابی کیا ہے جداں گل سن دن سونے محمد دی انج نہیں آدھے جو بابا انج پہ آدھا ہے ساڑی فقہ چن لکھے ہے ساڑے بزرگاں انج آکھے ہے ساڑیاں کتابیں چن لکھے ہے ساڑے کوئی کوڑے تے کئی نان ہے ساڑے کوئی بے سمجھ تے کئی نان ہے اج تونوں سمجھ زیادہ آ گئی ہے بلکہ کیا دن این یقولو سمعنا واطعنا ادوں سنے سے کالا کالا رسول اللہ ادوں من لیا سے سارا جگ تے چھوڑ سکنے آئے پر محمد رسول اللہ دیاں بولا نو چھوڑ نہیں سکتے تا اللہ فرماندا یا ایو الذین آمنوا اطیعوا اللہ ورسولہ ولا تولوا عنہ وانتم تسمعون حضرات اللہ دی قسم پورے قرآن مجید دے اندر کامیابی دا ایک نکتہ ہے جس نے محمد الرسول اللہ دا انتخاب کر لیا ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ایک ٹانگ تے نمازاں پڑھن نال اللہ دا ولی نہیں بندا
ایک قبراں پرانی چ بہ کے تے اے بھنے ہوئے دانے کھاون نال ولی نہیں بندا، اے ساویاں چٹیاں پگاں پاون نال ولی نہیں بندا، اے درگاہاں دا مجاور بنن نال رب دا ولی نہیں بندا۔ اللہ فرماندے نے میں یار اسے نو بنینا فتبعونی جڑا مینوں اپنے محمد دے پیچھے نظر آندا ہے، جڑا مینوں مصطفیٰ دے پیچھے نظر آندا ہے اس نو میں اپنا یار بنینا۔ ایمان نال دستے جڑا محمدی نسبت ہی لاؤنا پسند نہیں کریندا کیسے کامیاب ہوئے گا، کیسے کامیاب ہوئے گا؟ اج لوگ سانو آکھ دین میاں تساں کوئی ٹھیکے دار ہو، اساں بھی منینے اللہ نو، اساں منینے اللہ نو، آمنا باللہ اساں منینے وبالرسول تساں رسول منیندے ہو، اساں بھی رسول منینے ہیں، وَأَطَانَا اساں بھی نبی دی حدیثاں منینے ہیں، صرف تساں ٹھیکہ چاہے۔ ہائے ہے توجہ کیجئے، ثم یتولا فریق منہم من بعد ذالک، آدھا کھڑا ہے سائیں اللہ نو منن والے ہیں، اساں کوئی کافر ہیں؟ اساں رسول نو مننے ہیں، اساں کوئی بے ایمان ہیں؟ اساں نبی دی حدیثاں منینے ہیں، اساں مسلمان نہیں ہیں؟ انہاں نے جدوں آکھیا جائے آؤ نا پھر حدیث مننی نے، اے حدیث رسول اللہ دیے، اے ذرا من کے وکھا نا کہ اللہ دے رسول فرماندا ہے عدالتی نکاح ہوندا، جڑی بھج نس کے لڑکی نکاح کر دی او ہوندی، او نکاح ہوندا، اس لئے 10,000 لے کے کیڑے پیو دے آکھے تے نکاح پہ پڑھدا ہونا؟ تو آنا ہوں میں حدیث منینا؟ اللہ دے رسول فرمایا ہے توجہ کرنا، امام الانبیاء سونے مصطفیٰ نے فرمایا ہے کہ زبردستی دی طلاق ہوندی، بولو زبردستی دی طلاق ہوندی، یہ فتویٰ مصطفیٰ دا ہے۔ اور میں ایک بات کن کھول کے سن لو، متا کوئی سمجھے کہ میں اہل حدیث مولوی دا ترجمان ہاں، اہل حدیث مسلک دی مسجد ہے، اہل حدیث دے اندر بیٹھ کے کہہ رہے ہیں، اہل حدیث مولوی دا فتویٰ ہوئے، اہل حدیث شیخ الحدیث دی رائے ہوئے، اہل حدیث عالم دین دی بات تے قول ہوئے، اگر وہ رسول اللہ دے خلاف ہے اس نو آگ لگائی جا سکتی ہے، اس نو ہدایت دا ذریعہ نہیں بنایا جا سکتا۔ بعض لوگ بڑے تنگ ہوتے ہیں، توڑے نواب صدیق الحسن خان لکھے ہے، توڑے وحید الزمان نے لکھے ہے، عرف الجزیہ یہ لکھے پہ ہے، عرف الشزیہ لکھے پہ ہے، بدور الاحلہ لکھے پہ ہے، فلانچ لکھے پہ ہے۔ میں آکھے بھائی آپ پیار و محبت نال حوالہ دیندہ جا، جیڑا گل نواب صدیق الحسن خان دی قرآن تے حدیث دے خلاف چوک وچ اگ لیندہ جا، سانو کوئی ارمان نہیں۔ تے جے تینوں بھی اللہ دے رسول نال محبت ہدایہ میں چاہ کے انا اگ لاونی تو شروع کر دے، پتہ لگ جائے گا۔ حضرات آئیے، کامیابی کس دے اندر ہے؟ دنیا دے کسے مولوی پیر دے پیچھے چلن نال نہیں، کامیابی دا راز ہے تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اتباع دے اندر ہے۔ آخری آئیے سنا کے بات ختم کرنا، کدرے انہوں وے صدر صاحب آکھن بے اگاں تے اینوں نہیں سڑنا، یہ تا گھنٹے تو اتے لا لیں گا۔ آخری آئیے سنا لما اجازت ہوئے دے۔ انما کان قول المؤمنین، ہائے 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 آئے قرآن پر جیندے نو کون سنیں دا؟ جی مولوی کو پوچھو نا قرآن دا ترجمہ پڑھنیے، آدھا نا توڑے واسدہ کام نہیں، گمراہ ہو جاؤ گے۔ کیا ہو جاؤ گے؟ گمراہ ہو جاؤ گے۔ تاں تا جیندے نو سنیں دا نہیں، قبر تے پڑھ دا بیٹھا، اینو پتہ مویا سندہ، مویا سندہ نہیں، پتہ نہیں جیڑا سندہ نہیں، اے جمعرات نو دودھ تے بریلت کیویں لائے تے کھا لیندا ہے۔ حضرات توجہ کرنا، قرآن پڑھ رہے ہیں۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا اولئک هم المفلحون ومن یطع اللہ ورسولہ ویخش اللہ ویتقہ فاولئک هم الفائزون۔
مفلحون کامیاب کون ہے؟ فائزون عزت و آبرو والی میاں بیسٹ اس دا نتیجہ ہے انعام یافتہ کون ہے؟ اللہ فرماندا من یطع اللہ و رسولہ، جڑا میں اللہ دی گل من کے میرے رسول دی گل من لیندا نا ہے۔ آؤ قرآن دی آیت سناواں متا دل دے زنگ اتر جان۔ اللہ پاک فرماندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وآمنوا برسولہ یؤتکم کفلین من رحمتہ ویجعل لکم نورا تمشون بہ ویغفر لکم واللہ غفور الرحیم۔ اللہ پاک فرماندا کلمہ پڑھن والے اللہ کولوں ڈر، اللہ کولوں ڈر، کدرے دے قیامت دے خسارے نہ ہوویں، شرمندگیاں نہ ہوویں، روندا نہ کھڑا ہوے تے آکھے اللہ ربنا اخرنا الی اجل قریب نجب دعوتک ونتبع الرسل۔ اللہ میں کو ایک واری دنیا تے بھیجا، میں تیرے رسول دے پیچھے چل سا، رسول دی اتباع کرے جائیں۔ اللہ پاک فرماندا اج ڈر ون تے میں تینوں آدا پیا آمنو برسولہ یؤتکم کفلین من رحمتہ، میرے محمد تے اعتبار تو چکر کہ ساری کائنات دے مجتہداں دے اجتہاد قیاس تے سوچاں غلط ہو سکدیاں نے، اس محمد دا بول غلط نہیں ہو سکدا جڑا زمین تے بلند ہے تے اللہ عرش تے بہ کے قسم چاہ کے دے وکیل ہی یا رب مینو محمد دے ہوٹھاں ہلایاں دی قسم ہے ساری کائنات چو جھوٹ نکل سکدا ہے جس محمد دے ہوٹھاں تے میری وحی تے رحمت دے پیرے اور انہاں ہوٹھاں وچوں جھوٹ نکل سکدا۔ آمنو برسول ہی، میرے پیغمبر تے اعتماد کر چاہ مینو اللہ دی قسم ہے یؤتکم کفلین من رحمتہ، میں تینوں رحمت دیاں دوہاں چادراں وچ لپیٹ لئی سا جی میں ماں گرمی تے سردی کو بچان واسطے اپنے پتر نوں جھولی وچ لائے کے اتوں سینے تے ہاتھ رکھ کے لکا لیندی ہے۔ اللہ فرماندے میرے یار محمد دے پیچھے چل چا، میں دہ قیامت دے مصیبتاں کو تینوں انہیں بچا لواں گا۔ یؤتکم کفلین من رحمتہ ویجعل لکم نورا تمشون بہ ویغفر لکم۔ رب کائنات فرماندا ہے میرا وعدہ ہو گیا محمدی بن کے تو زندگی گزار کے آوانے دے قیامت دے تیریاں ساریاں غلطیاں معاف کر دیں گا۔ کامیاب کون ہے؟ جو محمدی ہے۔ کامیاب کون ہے؟ جس دے پاس اصلی کرنسی ہے، جس دے پاس میرے محمد الرسول اللہ دی مہر والے اعمال نے دن قیامت دے کامیاب ہے۔ اللہ مینوں اور تانوں رسول اکرم دے طریقے تے زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ رب کائنات دنیا اور آخرت دونوں جہاناں دے شر کو محفوظ فرمائے۔ اللہ رب العزت سانو اعمال صالحہ دی توفیق عطا فرمائے۔ جو ساڈے وچ بے اولاد نے اللہ انہاں نیک اور سہل اولاد عطا فرمائے۔ جو ساڈے وچ بیمار نے، مرد نے، عورت نے، بچے نے، بوڑھے جوان نے، اللہ